جناب راجہ تیر عباس آپ سرگودہ خطاب فرمان دے بلند تر صلوات التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل الساعة ولیم و حافظہ قائدم و نصرہ دلیلم و عینہ حتی تسکنہو ورزکا توأن و تمتعہو فیہا طویلہ برحمتک یا ارحم الراحمین یا محول الحول والاحوال حول حالنا الى احسن الحال امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء اللہم ارزقنا شفاعة الحسین یوم الورود اللہم اکتبنا مع الزوار الحسین اللہم احشرنا تحت لواء الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین دعا ہے پروردگار عالم پر خلوص اہتمام نو اجر رسالت شمار فرما جتنے تشریف فرماؤ دعا توڑے واسطے منگرے آمین ضرور رکھے دور نزدیک تو جڑے تشریف لے آئے ہو سوائے اس وجہ نجات غم دے دنیا دا کوئی غم نہ ویکھو عالیہ بنت علی دی عزت دا صدقہ مالک تو ان کسے دا محتاج نہ کر رہے میرا اللہ مومن مخصوص اور تمام بیمار مومنین نو شفا یابی نصیب فرما رحمان اللہ رحیم اللہ حاضرین و سامعین اور میرے ذمے لوگاں جڑیاں دعائیں لائیں اگر انہاں دے حق وچ بہترین تے قبول فرما بہت بڑی دعا واجب سمجھ کے آمین ہے میرا کریم اللہ پوری دنیا دے وچ حسین بادشاہ دے عزاداراں تے بڑا اوکھا وقت ہے واسطے ہی اپنی عزت اور شان دا ساڈے حقیقی وارث دے ظہور وچ تعجیل فرما اور اس تمام عزاداراں نو اس قابل بنا جو اپنے وقت دے امام نو پہچان کے انہاں دی نصرت کر سکے صلوات ایسی پڑھو ہر دعا قبول ہو جائے عزت علی عزادار سادات و مومنین اجازت ہے جی میں اپنے حصے دی نوکری دا آغاز کروں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات ما بعدو قال حسین بن علی علیہ السلام انا قتیل العبرات صلوات چھوٹی سی گزارش ہے جی تھوڑا دو چار بندے ذرا اتھے آ جاؤ زندہ و سلامت رہو آباد و شاد رہو ذکر مظلوم کربلا تھوڑی نسلان دے وچ جاری ہو ساری رہے عزت علی عزادار سادات و مومنین ماتمی میرے شبیر سردار دے ہر مجلس وچ عادتاً بھی عبادتاً بھی ایک جملہ درانا اور اسی جملے تے تعین کرنا ہوندے جو میرے سامعین کس معیار دی گفتگو سن سکتے میری کوئی علمی اوقات نہیں فرمان معصوم ہے لوگوں سے ان کی عقلوں کے مطابق گفتگو کرو اگر پہلے جملے دی عزادارہ ماتمیہ نے ہاتھ بلند کر کے تائید کر دیتی باقی گفتگو میرے واسطے آسان ہو ویسی حمد و تعریف دے لائق ہے واللہ جس نے اس شیعہ نو ایسا امام عطا کیتا جس دے فضائل دی صبح ہے شام کوئی نہیں سلامت رجی بہت مہربان بسم اللہ کرنا اور بعد از سلامت اور بعد از خدائے بزرگ و برتر
یقیناً لائق درود و سلام ہے وہ بے مثال سونا اگر ہر بندہ لطف شامل ہو سکے تا جس دی پہچانی تو پسینے دے قطرے زمین تے آئے کوئی یوسف نبی بن گیا سلامت رہو، کوئی عیسیٰ بن گیا، کوئی موسیٰ بن گیا، زندہ و سلامت رہو۔ ظاہری بچپن حسین ابن علی دا مکمل زمانت دے نال گفتگو خصوصی توجہ کرے چی میں کہ ظاہری بچپن حسین ابن علی دا ظاہری بچپن دا لفظ اس وجہ تو استعمال کیتے کہ لوگاں تے واضح ہو جائے ورنہ حسین ایک دن دا بھی محمد ہے سلامت۔ رسالت مآب نے انج جھولی دے وچ آئے ہوئے کسے ویلے اس رخسار دا بوسا، کسے ویلے اس رخسار دا بوسا، کسے ویلے پیشانی دا بوسا تے سامنے بیٹھے ہوئے لوگ آدن ویکھو اس بچے نال کتنا پیار کر رہے ہیں، ویکھو اس بچے نال کتنا پیار کر رہے ہیں۔ جد بار بار لوگ آنکھیں اس بچے نال کتنا پیار کر رہے ہیں، رسول فرمایا اس نو عام بچہ نہ سمجھو، جو میاں اے او ہے۔ جڑے بول دے رہاں فضائل چو بندے ویکھے سلامت، جو میاں میں بسم اللہ کروں، جو میاں اے ہوئے۔ ایک بندہ کونے چو کھڑا ہویا، اس نے کہا یا رسول اللہ ایک ایسی تسا گل کیتی ہے، اے بچے تسا نبی ہو، اے بچے تسا رسول ہو، اے بچے تسا صاحب کتاب ہو، تسا صاحب کلمہ ہو، اے بچے تسا وجہ تخلیق کے کائنات ہو، اے بچے تسا وجہ تخلیق کے کائنات ہو، اے بچے تسا وجہ تخلیق کے کائنات ہو۔ جدہ بار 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 آکھیں اے بچے تو توڑا اے مقام ہے، پہلے انچ آئے ہوئی ہون انج چاہ کے تو ساردہ بوسہ لے کے پیادن زمانے آلے سمجھو سمجھو بار بار اس نو بچہ نہ آکھو، اے میرے چوئیں میں اس چوئیں۔ سلامت رہو سلامت رہو، میں بسم اللہ کروں سیدہ سلامت رہو۔ آج بزرگ کسرت نال بیٹھے، جوان ماتمی بھی بیٹھے، آج اسی ایسے دور دے وچ زندہ رہ رہے ہیں جتھے مکتب تشیع نو اندرونی اور بیرونی سازشاں تو بہت خطرہ تو جو ہے جی میرے لفظ ایسے گھٹیا دور دے وچ اساں پہنچ چکے ہیں کہ جس دور دے وچ بندے یزید جیسے پلید دی حمایت کرن واسطے سامنے آ کے اے بہت بہت بے شک المیہ ہے ساڑھے دور دا کہ یزید جیسے پلید دی حمایت کچھ لوگ ڈھکے چھپے الفاظ کر رہے، سوشل میڈیا دے نال اٹیچ جڑے لوگ ہو، فیس بک وغیرہ ٹویٹر جڑے یوز کر دے ہو یا ٹی وی تے پروگرام ویکھ دے ہو کہ کچھ لوگ یزید دی حمایت کرنی چاہیے۔ مثال دے طور تے بھئی یزید نو پتہ کوئی نہیں، جو کیتا عبید اللہ ابن زیاد نے کیتا، یزید نو پتہ کوئی نہیں، تو سب پریشان بیٹھے ہو، اگر تو آڑے چہرے کھڑ سکتے ہو تو میں آدھاں گل ہو جو گئی ہے وقت کھل کے نہ کریے سلامت رو سلامت، گل ہو جو گئی ہے، گل آج میدان چ گئی ہے۔ اگر تو یزید دی حمایت کر سکتے ہیں، اساں حسین ابن علی دی وکالت نہیں کر سکتے۔ میں ملک پاکستان دے ممبراں تو یہ مشورہ دیتا ہے، میں کہ جی ایک بہت بڑا کوئی گراؤنڈ سلیکٹ کرو جتھے لکھاں دی تعداد وچ بندے آ جاون، شیعہ دی میں منت کرنی ہے بھی تسا کالے کپڑے نہیں پانے، تسا کوئی ہور کپڑے پانے، پتہ ہی نہ لگے شیعہ کیڑے، سنی کیڑے، وہابی کیڑے، دیوبندی کیڑے، چکڑالوی کیڑے، کس دا کیڑا سیکشن ہے، کس دا کیڑا فرقہ ہے۔ میں کیا اشتہار لوا، ساڑھے علماء دا تو معیار ہی بہت بلند ہے، میں ماتمیاں دے نوکر دی حیثیت دے نال شیعہ دا نمائندہ بن کے آنداں، تو یزید دا وکیل بن کے آ جا، پتہ ہی نہ ہوئے اپنا کون ہے بیگانہ کون ہے، تے بھرے مجمع دے وچ فیصلہ ہوئے سی۔ میں بھرے مجمع دے وچ حسین دی ماں دا کردار دساں، تو یزید دی ماں دا دس چھوڑے۔ سلامت رو، توڑے ہتھاں دی خیر ہو سارے بولائے بھائی فیصلہ ہو بس بسم اللہ کریں۔ اور ایک پہلی مرتبہ ساڑھے نالے گل نہیں ہوئی، سرکار حسن تاریخی زمانے دے نال گفتگو کر رہا، سرکار حسن جد آئے نا جی لینے شام دے دربار اس پہلے فیصلہ کیتا اپنی مرضی دے بندے سامنے بٹھا کے، اسا کیا حسن ابن علی تھوڑا بول دے،
حسن ابن علی کم گو ہے، حسن ابن علی زیادہ گفتگو نہیں کرتے. تُس انج کرنے جیویں حسن ابن علی دربار وچ داخل ہون تُس شور مچا دینے. اسا اتنے امیر، ساڈا بزرگ اتنے امیر، ساڈا پیو دادا اتنا امیر، ساڈے کول اتنے درہم، ساڈے کول اتنے دینار، ساڈے کول اتنے اٹھ، اتنے گھوڑے. تُسا ٹرائبل پرائیڈ کرنے یعنی قبائلی تفاخر کرنے. جس وقت شور بلند ہو سی حسن ابن علی پریشان ہو ویسی، حسن ابن علی کو گل نہ کر سکسی، لوگاں تے میرا روب ود ویسی. سر چاہ جے فضائل سن سکدے، اس ایک گلاں سکھائیاں، دربار سج گیا، کرسیاں لگ گئیاں، اس دی مرضی دے بندے اس دے سامنے بہ گئے. تاریخ آدھی جرت آل محمد دا عکاس بن کے سرکار حسن نے دربار پہلا قدم رکھے. جڑا سوچ کے سن دے اس بندے نال گل نہیں. حسن ابن علی ٹرن جی جیویں دربار وچ داخل ہوئے شور مچ گیا. کسے آکھیا سا اتنے بہادر، میرے ننیحال ایسے، میرے ددیال ایسے، ساڈے کول اتنے درہم، ساڈے کول اتنے دینار، ساڈے کول اتنے اٹھ، ساڈے کول اتنے اصل. اے حسن ابن علی ٹردے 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 لئینے شام دے تخت دے سامنے آئے تے آدن انہاں نال تے میں گل نہیں کرنی. چلو دربار تیرا، لشکر تیرا، اٹھ تیرے، گھوڑے تیرے، سارا ماحول جو تیرے، انہاں دی گل نو چھوڑ. میں تیرے دربار وچ کھڑا ہو کے بلند آواز دے نال اپنی ماں دا کردار دسدا. تیری جرت ہے تو میرے کان وچ دس چا. ہائے ہائے ہائے. میں بسم اللہ کراں. ہاتھ شیعہ دا ہوے جڑا بلند ہوے. سلامت رہو. میں بسم اللہ کراں. تھوڑا سایہ سلامت رہو. تیری جرت ہے تو میرے کان وچ دس. او جی یزید دا گناہ کوئی نہیں. ترے چار بندے پریشان بیٹھے، ذرا چہرہ کھڑ کے بوو جی میں شیعہ باندھن. میں ایک لفظ ضمانت دے نال پڑھنے. جی پتہ کوئی نہیں، چلو سوال کر لینے. اسے سوال دے ایک لفظ پھنس ویسی. میں کہ پتہ جو کوئی نہیں، حسین ابن علی دا قتل ہویا کیوں؟ فضائل دے معیار تے رکھ کے میری گل سنے. اس نوں جو پتہ ہی کوئی نہیں حسین ابن علی دا قتل قبلہ ہویا کیوں؟ لفظ کیوں دے وچ ویکھیا پھنس ویسی. او جی انہاں منگی آئی بیعت. میں کہ کس منگی؟ یزید منگی. میں کہ اچھا حسین ابن علی کیتی؟ جی نہیں کیتی. میں کہ حسین ابن علی نو کر لینی چاہی دی آئی. دو چار بزرگ اگلی گلتے بول کے تائید کر دیو تو میں دعا کردہ ونیا سارے علاقے دے شیعہ دے واسطے. میں کہ کر لینی چاہی دی آئی. نہیں جی نہیں، حسین ابن علی کی میں بیعت کر دے. یزید فاسق و فاجر آئی. میں کیا یزید فاسق و فاجر نہ ہوندا حسین وقت بیعت کر لیں دے. سمجھو میری گل نو. او نہیں جی نہیں، حسین ابن علی کی میں بیعت کرنی آئی. حسین ابن علی وہ تو رسول دا پتر ہے، حسین تا بطول دا پتر ہے، حسین تا علی دا پتر ہے. پتہ بیعت منگی کیڑے ویلے؟ گورنر مدینہ بیٹھے تخت. اللہ کرے سمجھا لوں. گورنر مدینہ تخت حسین سامنے. او تخت بیٹھے بدن کمدہ پہ. ساری زندگی مصائب دے انداز سنے، فضائل دے انداز میری گل سنے. تخت بیٹھے بدن کمدہ پہ، پورے بدن وچ پسینہ. حسین نفس مطمئنہ بن کے سامنے کھڑے. بہت مہربانی جڑے بول پہ ہو میں گل کیتی توڑے واسطے آئی. حسین سامنے کھڑے. تاریخ حدیث ان ہاتھ پہ کمدہ ان تے ہاتھ بدا کے نا وہ آدھے حسین ابن علی اے یزید خط لکھے اس نو پڑھو تے جواب دیو. شالا شیعہ ہوئے عزادار ہوئے جدہ ہاتھ بلند ہوئے پڑھو تے جواب دیو. حسین فرمایا پڑھن دی ضرورت نہیں، او شام اچ بے کے لکھ دا رہی ہے، میں گھر بے کے پڑھ دا رہی ہوں. سلامت رہو. توڑے ہتھا دی خیر ہوئے جیو پہ. وہ لکھ دا رہی ہے میں پڑھ دا رہے. حسین کہ اس منگی بیعت. ہاتھ جوڑی کھڑا جی لفظ آیا نہ کرے. اس منگی یہ بیعت. حسین پہ دن مجھ جیسا. شبیر یہ نہیں فرمایا بھئی میں بیعت نہیں کرنی. علمی شخصیات بیٹھیے تائید کرے. حسین یہ نہیں فرمایا میں بیعت نہیں کرنی. حسین فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. مجھ جیسا. شبیر نے ایک تحریک لیتی. حسین فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. جڑا پریشان ہے اس دے نال تے گل نہیں، جڑا گل دا لطف لے سکتے اس نو دسنا چاہنا. حسین تو پہلے حسن حسین جیسا، حسین تو پہلے علی حسین جیسا بغیر ڈر دے پیادہ. جڑا حسن تو بیعت منگے وہ بھی یزید ہے، جڑا علی تو بیعت منگے وہ بھی یزید. ہوئے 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 سلامت. مول پائے نے لفظ حیدری نہیں بھائی پچھلے بندے نہیں بولے. ہاتھ اچھے حیدری. شبیر سردار فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا.
شبیر دربار دے وچ جدا انکار کیتا نا لا یعنی نہیں دربار دے وچ حسین انت ہک نہیں. میں ویکھ سا کہ اس بندے دا تاریخ دا کتنا مطالعے. دربار تو نکل کے گھر تک آئین حسین دی ہک نہیں دیاں 18 بن گئی. پہلے دربار دے وچ تو کلا انکار ہے, گھر تک آئے 18 انکار حسین دے نال. لطف لوے حسین ابن علی گھر چاہے کتاب دی گل ہے جی میں سمجھا لی. گھر چاہ کے زمانے دا امام ہے, امام مشورے دا محتاج نہیں ہوندا. بولو جی تائید کرو میرے لفظاں دی. امام مشورے دا محتاج نہیں ہوندا. اس تو بڑا عزت دا جملہ کیا آکھاں, آلیہ بنت علی دے سامنے کھڑ کے مشورے دا محتاج نہیں. وقت بھی پوچھدا پہ ہے, یزید خط لکھے ہے, اس منگی یہ بیعت آلیہ تسا دسو کر لواں یا انکار کر دیواں. بی بی آدھی ہاں کر لیندے اگر ساڈا بابا انکار نہ کردا. ہوئے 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 کر لیندے اگر ساڈا بابا انکار نہ کردا. بیعت منگی اس, ہاں حسین کھڑ جا. فضائل دے معیار تے رکھ کے گل سنیں. حسین تو کھڑو میں آ رہی ہوں. تاریخ دی تھوڑی دیر بعد آلیہ بنت علی جس ویلے واپس آئے نا, اس ہاتھ وچ آن دا ہاتھ, اس پاسے محمد دا ہاتھ, پتران دے سامنے کھڑی ہو کے اے حسین بن علی دے سامنے کھڑے ہو کے پتران نو نال لا کے بی بی دی حسین ود سے نہ یزید کی آکھے. فضائل دے معیار تے رکھ کے میری گل سنو. حسین ود دس نہ یزید کی آکھے. آلیہ اس بیعت منگی, بی بی آدھی میری طرفوں شام دے حاکم نو دس دے آلیہ بنت علی پہ آدھی ساڈا کل بھی انکار رہی. ہوئے ہوئے انہاں گلاں تے بولتے وقت لطف آوے. ساڈا کل بھی انکار آئی, ساڈا اج بھی انکار ہے. تے آڈے بابے اگر انکار نہ کیتا ہوندا تے وقت اسا اقرار کر لیندے. بھرا دے پاسے وے کہ دی تو پریشان نہ ہوویں, میرے سجے پاسے علی دا وڈا انکار ہے, میرے کھبے پاسے علی دا چھوٹا انکار. ہوئے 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 سلامت سلامت. حسین دی نہیں اضافہ ہوندا گیا. اچھا پڑھے لکھے لوگ بیٹھے ہو, ایسا انکار کیتا حسین بن علی نے, وقت کسے حکمران دی جرت نہیں ہوئی کسے امام تو بیعت منگے. بولو تائید کرو. تاریخ دے وچ دو واقعات مل دینا میں تو سناواں. پہلا واقعہ جناب سجاد جد آئے نا یزید دے دربار وچ. توجہ, یزید دے دربار وچ یزید شراب دا جام چڑھایا, منہ صاف کر کے نہیں جاتا ہے. سجاد تو ہر گئے. امام آدھے نہیں تو ہر گئے. ہوئے ہوئے جڑا میرے نال پہ سفر کر دے تو ہر گئے. اس آکھیا نہیں نہیں میں کیویں ہریا, تسا میرے قیدی بن کے آ گئے. امام فرمایا 10 محرم 61 ہجری میرے بابے حسین نے, شالا پچھلے بندے دے بھی ہاتھ بلند ہو جاون, ہاتھ کھلانے چ کامیاب ہو جاون تو میں سمجھا میں مقصد چ کامیاب ہو گیا. 10 محرم 61 ہجری میرے بابے حسین نے ہار جیت دا معیار تبدیل کر دیتا ہے. ہون گل مرن مارن تے نہیں مکنی, ہون جتنا اس سے جدا مقصد جت ویسی. بہت مہربانی بہت مہربانی. جتنا اس سے جس دا مقصد جت ویسی. اس اکھے میں گل دی سمجھ نہیں آئی. لے اے گل ہے جی پورے ملک او لوگوں دے ہاتھ پائے عرش تک پہنچ گئے, جنہوں سمجھ آوے تھوڑی جی بول کے تائید کر دے وے. اس اکھے جی میں سمجھ نہیں آئی. امام فرمایا تسا منگی ہے بیعت, میرے بابے کیتا انکار. تسا ہو تعداد زیادہ, اساں سے تعداد تھوڑے, تسا ساڑھے سارے قتل کروا دیتے تے میں اس وقت آ گیا تیرے دربار وچ. آخر تک قضاداراں تے میری نگاہ برے دربار وچ. ان سر نو جھٹکا دے کے پیادن میرے ہتھاں دے وچ کڑیاں, میرے پیراں دے وچ بیڑیاں, میں زخمیاں لو لوہان آئے, گھوڑے تیرے اٹھ تیرے, پورا دربار تیرا. جے تو جت گئی ہیں جرت کر اپنے دربار وچ کھڑا ہو کے سجاد تو بیعت مانگ. ہوئے ہوئے سوال دسو بھائی, منگی بیعت؟ منگی بیعت نہیں منگی. ایک واقعہ تاریخ ملتا ہے جی. 5ویں امام دے دور حاکم سوچیا, یہ گل سمجھے جی, حاکم سوچیا میں بیعت منگا. امام دربار دے پاسے ٹر پہ. اس سوچیا میں بیعت منگا, امام دربار دے پاسے ٹر پہ. جی میں دربار داخل ہوئے نا, اس ویکھیا تو تھوڑا جا پریشان ہویا. امام فرمایا کہ سوچ دا پہ بیعت منگنی تھوڑی مرضی تو زکیوے سن دے. امام فرمایا کہ سوچ دا پہ ہیں بیعت منگنی. اس آکھیا ہاں سوچتا تو پہ. امام فرمایا گل سن, تیرے تو پہلے تیرے بزرگاں بھی میرے دادے علی تو بیعت منگی ہے.
جڑا پریشان ہے وہ گل نہیں، جڑا لطف لے رہے وہ گل ہے۔ تیرے تو پہلے تیرے بزرگاں بھی میرے دادے علی دے کولوں بیعت منگی آئی، میرے دادے کیتا انکار تے انہاں پائیاں میرے دادے دے گل وچ رسیاں، میرے دادے اپنی حکمت دے نال او رسیاں لاہ کے قیامت تک تاغوت دے گل وچ پا دتیاں۔ امام فرمایا سوچ کے بیعت منگی، اس رسی دا دوجا سرا میں باکر دے ہاتھ وچ۔ کیا بات ہے، کیا بات ہے حیدری۔ ایک میں گل کردہ شیعہ سنی جے تک میری آواز جا رہی ہے، جس وقت حسین ابن علی نے مدینہ چھوڑے ہے، صحابی کوئی نہیں موجود ہے نا جی، صحابہ دی اولاداں کوئی نہیں، ہاں حسین ابن علی دے نال کیوں نہیں گئے؟ فضائل دے معیار تے رکھ کے میری گل سنے چاچا جی، موجود ہیں حسین ابن علی دے نال کیوں نہیں گئے؟ چلو وقتی طور تے بعض اوقات بندہ فیصلہ نہیں کر سکتا۔ حسین جو 6 مہینے مکہ وچ رہے جا کے شامل ہو ویندے، اے مولانا کوثر نیازی صاحب اہل سنت دے بڑے بڑے عالم ہیں، لاہور وچ ہوئی ہی کانفرنس، انہاں کانفرنس دے وچ ساری گل کھول کے رکھ چھوڑی۔ جس ویلے باہر نکلے مولوی اگوں آ گئے، انہاں کہ کمال کر دیو کوثر نیازی صاحب، کی ہویا ہے؟ ڈھیر سارے صحابہ موجود ہے، صحابہ دی اولاداں موجود ہیں، جدہ انہاں بیعت کر لئی حسین کر لویا تے کی ہو جاویا، جدہ انہاں بیعت کر لئی حسین کر لویا تے کی ہو جاویا۔ او انج نہ انج پیشانی تے ہاتھ مار کے کوثر نیازی آدھے اس سے گل دا تے دکھ ہے، جدہ حسین نہیں کیتی انہاں کیوں کیتی؟ ہوئے ہوئے سلامت بسم اللہ کرو۔ جدہ کیوں نہیں شامل ہوئے؟ شبیر سردار نے اے گل سمجھائے، مقدہ پہ میرے حصہ دا فضائل لیکن اے گل سمجھائے، شبیر سردار نے جنگ کرن واسطے ہتھیلی جیسا صاف صحرا کیوں خریدیا؟ حسین مدینے نہیں لڑے، مکے نہیں لڑے، کسی جنگل دے وچ نہیں لڑے، پہاڑاں دے وچ نہیں لڑے، ہتھیلی جیسا صاف صحرا کیوں خریدیا؟ آؤ میں واضح کرا حکمت کیا ہے حسین ابن علی دی۔ شبیر سردار جان دے ہیں، فضائل نیاز حسین، شبیر سردار جان دے ہیں جو اس تو پہلے ساڑھے گھر دے 4 قتل چھپ گئے۔ پہلا قتل رسول اللہ دا قتل، فیصلہ ہی نہ ہو سکیا زہر کیویں دتا گیا، کتنی بار دتا گیا، آیا کیویں۔ دوسرا قتل سیدہ دا قتل، مورخ لوگوں نے پریشان کر دیتا، مدینے دے بندے ہیں اتھو ہی گھراں چو نکلے، آگ لائی سیدہ دے دروازے تے گھراں داخل ہو گئے، سمجھ ہی نہ آئی۔ تیسرا قتل کوفہ دے وچ کرائے دے قاتل دے ذریعے علی نو ضرب ماری، لوگ سوچے نہیں بھئی خنجر کتھوں آیا، سہولت کار کون آئی، گھر قیام کس کیتا تے پیسے کس دیتے۔ چوتھا قتل زوجہ دے ذریعے حسن ابن علی نو زہر دے کے، توجہ کرائے میرے لفظات شہید کیتا گیا، واضح نہ ہوئی کہ کیڑے پاسوں زہر آئی، کسے آکھیا اس کیتا، کسے آکھیا اس کیتا، کسے آکھیا اس کیتا۔ اللہ کرے میں سمجھا لما تیرے ہاتھ تائی دے وچ بلند ہو جامن۔ حسین ابن علی پتہ کیا کیتا ہے؟ حسین ابن علی ان چوان دے قاتلہ نو گھیر کے کربلا لے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، وصول کر دے پہ الحمدللہ۔ حسین گھیر کے کربلا لے آئے، 80,000 30,000 یا 9 لاکھ جتنے بھی ہیں، شبیر انہاں دی آنکھیں چک پائی۔ پڑھے لکھے لوگوں دی موجودگی پہ پڑھدا، شبیر انہاں دی آنکھیں چک پا کے آدھے تسا مدینے وچ ساڑھے نال نمازاں پڑھ دے آؤ، دل وچ ساڑھی محبت کوئی نہیں، تسا روزے رکھ دے آؤ، دل وچ ساڑھی محبت کوئی نہیں، تسا گلی دے وچ ساڑھے نال ٹر دے آؤ تے دل وچ ساڑھا بغض ہوندا ہے۔ قبلہ پہلے حسد دے بارے گفتگو پہ کر دے، تسا علیحدہ میٹنگاں کر کے اپنے حسد دا اظہار کر دے ہو۔ شبیر سردار فرمایا سورہ منافقون دی عملی تفسیر تسا ہو۔ حسین فرمایا میں اس وجہ تو آیا، لکھاں دی تعداد یا ہزاراں دی تعداد، حسین انہاں دے پاسے وے کہہ دن میں اس وجہ تو آیا، میں زمانے دس دیتا ہے چلے جاؤ پڑھو نمازاں وچ اساں کوئی نہیں، پڑھو نمازاں وچ اسا کوئی نہیں۔ آخری گل فضائل دی کرنے لگا، پڑھو نمازاں اسا کوئی نہیں۔ وقت شبیر اپنے لشکر تے نگاہ کی تھی، حسین ڈٹھا حبیب نال جاؤں، حبیب سردار
جون غلام، حبیب سردار جون غلام، شبیر انعام کے دیتا حبیب سردار جون غلام، انہاں دے پاسے وے کہتے ہیں اے رضی اللہ دے خواہش مند لوگو میرے لشکر تے نگاہ کرو، میرا حبیب بھی علیہ السلام ہے، میرا جون بھی علیہ السلام ہے۔ اوئے ہوئے تیرا سلامت رکھے، فرمایا جیسا میرا حبیب علیہ السلام ویسا میرا جون علیہ السلام۔ اکبر کا جہاں سر ہے، کون سمجھے حسین ابن علی، اکبر کا جہاں سر ہے وہیں جون کا سر ہے، اکبر کا جہاں سر ہے، میں بسم اللہ کر رہا ہوں، وہیں جون کا سر ہے، شبیر کا زانو ہے مساوات کی دنیا، میں بسم اللہ کر رہا ہوں۔ علامہ مجلسی بہار الانوار دے وچ لکھے جو کچھ کربلا دے وچ ہویا، توجہ کرائے جی فاطمہ صاحب دی ایک روایت پڑھساں، جو کچھ کربلا دے وچ ہویا علامہ مجلسی لکھ دیں اے اس خاندان دی روایت دے مطابق ہے، نوجوانہ دا شہید ہو جانا، زخمی ہو جانا، تسیاں رہ جانا اس خاندان دی روایت دے مطابق آئی، اس نوادن جہاد اصغر۔ انہاں کیا شام غریباں تو لے کے شام دے زندان تائیں جو کچھ ہوئے او اس خاندان دی روایات دے بالکل الٹا ہے۔ بزرگ ذاکرین پڑھ دے آئے جنہ حجریاں دے وچ مرنائی او بازاراں چ رول کے مر گئیں۔ اللہ بسم اللہ کرام، سیدہ راضی ہوئے، عالیہ بنت علی راضی ہوئے، میں سنیے سنائیاں گلہ نہیں کردہ، ذمہ داری دے نال پڑھن دا دیاں، ایک لفظ آدھاں جے ہر عزدار دی ہائے بلند ہو سکتی ہوئے تاں قرآن چاون والے ہتھاں وچ رسیاں پائی کھڑی ہے، صدقے میں کیا آکھے قرآن چاون والے ہتھاں وچ رسیاں پائی کھڑی ہے۔ بزرگ ذاکرین ان پڑھ دے ہوندے ہیں بھیرا دی مقتل گاہچ آکے شالا تو ہائے کر لویں، اٹھ دی کانڈ توں علی دی مریم مزاج دھی انج لتھیے جی میں عباس گھوڑے دی زین تو لتھ صدقے پہلے ہاتھن انج بدے ہوئے، ارکان دا سہارا لے کے اٹھیے، ایک باری سجے ڈٹھے وقت کھبے ڈٹھے، پتہ لگ ویسی سید کیڑی کیڑی جاتے بیٹھیں، سجے تے کھبے وے کیا دی پئی اما فضا لتھا تا اتھائی نا، صدقے صدقے مزاج ملاؤ بیرال کے ماتم کریے، فضا دی آواز اندی آلیا شہید اعظم تیرا بھیرا حقل مار جواب ضرور دے سیا، رومن والے کدان اچھا بولن والی بی بی، تو سوچ کے بمیں تیری اپنی مرضی جے ہائے کریں تو تیری میری بخشش دا سبب بن ویسی، کدان اچھا بولن والی بی بی بھیراوان دیاں لاشاں دے درمیان کھڑ کے اچھا وین کر کے دی حسین بول زینب رسیاں پائی کھڑی، اجرکم اللہ اجرکم اللہ، صدقے بھائی مزاج ملو۔ تاریخہ دیئے پتھران دا ڈھیر ہلیا جی، پتھران دا ڈھیر ہلیا، کوٹی سا شاہ جھنگ میں ایو گل کی تھی، میں کہ پتھران دا ڈھیر ہلیا، اتھو دا جڑا پیش نماز سید آئی نا روندے روندے کھڑے ہو کے آدن حسین دا ذاکریں نہ لکا صرف پتھران، میں ہاتھ جوڑے میں کہ قبلہ تو صدسو انہاں کہ میں عالمانہ زمانت دے نال پیاداں میری طرف ملک دے آزادارنوں پہنچائیں، صرف پتھر نہیں ترٹیوں یا تلواراں، ہون ہائے کہتی ہے جی میں میرا دلہ بسم اللہ کرام، ترٹے ہوئے نیزے ترٹے ہوئے تیر انج علی دی دھی بدے ہوئے ہتھاں دے نال بھیرا دی لاش تو پتھر ہٹائے جے ہائے کر سکتے ہیں، پتھر ہٹ گئے علی دی دھی دے لباس دا رنگ تبدیل ہو گئے، اللہ مان اللہ مان۔ میری سین ڈٹھے جڑے دیاں لے پیو ہو یا بہنہ لے برا بیٹھے ہو، کیسا منظر ہو سی علی دی دھی دے واسطے، جن دے چہرے دی عاشق آئی، پتھر ہٹیں ڈٹھے تے سار نال کوئی کپے ہو گالتے بوسا دیتا سی، بی بی پیاری حسین میں تن حکوین کرنے، میں کدی کسی تے تنقید نہیں کیتی، میری اوقات ہی نہیں، جڑا دن حکوین دی اجازت ملی کسی کتاب وچ نہیں لکھی ہویا، گل سنا ہے میری جنہ زیارات کی تھی نا میرے پاس ویکھو، اتھے شبیر دی مقتل گاہ، اتھے خیمے، اس پاسے کوفہ، اے کوفہ اے خیمے
یہ حسین ابن علی دی مقتل گاہ اگر انہاں دا مقصد ہوندا صرف کوفہ جانا اتھو کوفہ ٹر ویندے اے ممبر تے میرا ہاتھ ہے جان بجھ کے علی دی دھیاں دیاں سواریاں بیراواں دیاں لاشاں کو لے آئے جنہوں نے سمجھ آئی انہوں نے آئے نکل گئی ہے جو اے روسن نہیں اساں خوشیاں منائے سوں اتھے میری سین ہی گل کی تھی بی بی آدھی ہے میں ہک وینڈ کرنے قاتلہ دن وقت کوئی نہیں حسین 10 میں تن کے آگ کے رواں جڑا امیر بن کے بیٹھے وہ ہائے نہ نکل سی اے شہید اعظم دی لاش ہلی کپے گال چو آواز آئی رونا چاہن دیئے میں نے رئیس مدینہ آ کے رو ہائے میں صدقے ہو جمع رونا چاہن دیئے میں نے مور نبوت دا سوار آ کے رونا چاہن دیئے میں نواب کربلا آ کے رو جے تیرا ہاتھ سینے تے آ سکدے نواب کربلا دا لفظ آئے بھرا دی لاش تے جھن پئیے تے رو کیا دی انصاف نال دس نواباں دیاں بہنا لاشاں تے بیادی ہے میں کلی نہیں میریاں بہنہ نال صدقے جائیں رسول دیاں راضی ہونے بی بی آدھی شام پہ ہی ویندیاں میں فیصلے ہی نہیں کر سکیا سار نہ جھکاؤ بھائی میرے پاسے ویکھو رونا مقدر دے نالے ہائے کرنا بندے دے واسے چے میں بسم اللہ کرا جڑے روندے پہ میں فیصلے ہی نہیں کر سکیا کتنی بہادر علی دی تھی پوتر مارے گئے بھرا قطار بھرامن دی ماری گئی چادر لٹی گئی ہتھاں وچ رسیاں آ گئیاں اللہ جانے کتنی جرت آ لیے ان ساری گلوں دے باوجود بھرا دی لاش تے کھڑ کے پیا دیئے میں شام پہ ویندیاں کوئی حکم بلو ہو گئی میرے حصے دی نوکری شہید اعظم دی لاش ہلی جڑا ساری زندگی نہیں رنا آ میں ماتمی ہائے دی دعوت تندے ماں شہید اعظم دی لاش ہلی تے کپے گال چو آواز آئے حکم نہیں منت ہے میری سکینہ دا خیال رکھ میرے تو پہلے قبلہ پہ پڑھ دیں میں وضاحت دے نال پڑھ دے وہاں زندگی دا پتہ کوئی نہیں سکینہ علی گل ذہن چ رکھ کے ٹر پئی علی دی تھی علامہ اسماعیل سبزواری لکھے انہاں کمینے لوگاں دے کول 40 ذراع لمبا صاحبان ہے صاحبان اے تمبو 40 ذراع یعنی 40 ہاتھ لمبا صاحبان ہے جنہاں پہلے ہائے کیتی ہے نوات ہائے کر لوے علامہ صاحب لکھ دے پین صاحبان لا کے تلے جانوار بندیاں دھراد یتیمن نال لا کے دھوپتے بے روے آلی دی تھی این زمین تلی کے مار کے رو کے آدھی نہیں بھلدا تیرا بج دے گھوڑے تو لانا بن گئی کربلا جی میں میرا دل آئی نہیں بھلدا تیرا تپ دی ریت چپ کر کے سمجھنا علامہ شیخ باقر ملبوبی الوقائے والحوادث دی تیسری جلد چ لکھی ہے ایک جات قافلہ رکیا اتنی سخت گرمی آئی باقر دے غریب بابے دے زنجیر تپ گئے بیمار تو انہوں پتہ ہے عرب دے علاقے دی گرمی بہت زیادہ ہوندی ساڑی گرمی دی نسبت باقر دے غریب بابے محسوس کیتا جو زنجیر تپ کے میرے گوشت چ پہ وسط ہو ویسے پڑھدا تازداراں دے وچ پیا بیمار کڑیاں کنجیاں ایک خیمے دے سائے تلے آ کے بہ گیا بری جوانی کھڑا میں رومن واسطے اس جملے نو یاد کردہ ہونا ایک خیمے دے سائے تلے آ کے بہ گیا جے تیری ہائے بلند ہو سکے لیے ایک خیمہ ہائی حسین دے اکبر دے قاتل دا صدقے ہوا میں بسم اللہ کر رہا کڑی تے کڑی لگی اس کمینے نو پتہ لگا سپاہی نو بلایا آدھے پتہ کر میری اجازت دے بغیر خیمے دے سائے تلے کون بہ گئے جڑے سید بیٹھے ہو معافی دیوائے میں ادب دے نال گزر ویسا تے تسی ہائے کر لوے سپاہی باہر آئے سخت لہجے چاہدے سجاد کہیں دی مرضی نال بیٹھے مر جاواں کی بھی اگلے لفظ میں پڑھا سجاد کہیں دی مرضی نال بیٹھے بیمار دے میں اتنی مولت دے میرے زنجیر ٹھر جاؤں ہوں لفظ آکھاں میں تو ادب دے نال پڑھن دا دیاں تاریخ آدھیے انہاں اس رنگ تو امیر بن کے بیٹھے تیرے اپنی مرضی انہاں اس رنگ بیمار تو چھان چھڑائیے بیمار تو چھان نئی چھٹی علی دی تھی تو ٹبہ چھٹ گئی ہائے صدقہ رو کے دی سجاد میرا واس جو نہیں لگدا تیرے چھڑاون والے جو ٹر گئے ایو منظر ڈٹھے علامہ شیخ باقر ملبوبی آدھن ایو منظر ڈٹھے 3.5 سال دی زہرا تلیاں ٹیک کے اٹھیے پہلے آ کے بھرا دی کان تو بوسہ لے آدھی سجاد اے ظلم کریں دے نا چاچا غازی جو لے گئے انہوں پتہ ہے نا ساڑھے مان مک گئے سجاد توڑے میں کم سے نا
سجاد بھینا بیرا مریندا نہیں ویکھ سکتی. جو کچھ علامہ صاحب پڑھے میں تفصیل دے نال پڑھا. سادات تو مومنین بھینا بیرا مریندا نہیں ویکھ سکدیاں. پہلے کنڈ دا بوسل اس وقت سامنے آ گئی. ایک ایک لفظ تاریخی ضمانت دے نال پیادا بیرا دے پاسے ویکھ دی سجاد تو جان دیں جیڑے ویلے دا بابا کربلا چ کٹھے سجاد میں نیندر نہیں آندی. اللہ جانے کریم اللہ دی کیا مصلحت ہے. اس ویرانے جنگل وچ میں نیندر آ گئی ہے. سجاد جے تو اجازت دے میں اس تو بڑا مصائب دا لفظ میرے کول کوئی نہیں. سجاد جے تو اجازت دے میں او سامنے جھاڑی نال سمجھاں بیمار سر چاہ کے بہن دے پاسے ویکھیا دے میری نہیں جے پیو دا قاتل اجازت دین دئی تے ہائے صدقہ ہائے صدقہ بسم اللہ کرنا ہائے سارے پہ کر دیں. اجا کچھ لوگ شرماندے پہ ناؤ میرے نال شامل ہوئیے. سن دے جو ہاں ممبر تو ہر ویلے عمر نالو دکھ زیادہ ہن. آؤ وقت کوئی ایک ایک دکھ پڑیے شہادت تا ہر ویلے پڑھیں دی ران دیئے. سادات و مومنین ٹر پہ مسومہ جھاڑی دے کول آئی. توڑی ہائے تو اندازہ لگ ویسی جو میں اپنا پیغام پہنچا لے. جھاڑی دے کول آئی. میں نے اے دسو جھاڑی دا کتنا سایہ ہوں. ممبر گواہ چٹی ڈاڑی علی جڑے ہائے پہ کر دیو بمشکل چاچا جی اتنا سایہ ہا. حسین دی دھی دے چہرے تک آئے. نرم دل لوگاں پہ پڑھداں باقی سارا بدن آئی دھپتے. دو میں ہاتھ رکھے سی رخساراں دے تلے تے کربلا دے پاسے ویکھ کیا دی بابا ویکھ یتیم مٹیاں تے کیویں سمدن. صدقے بن گئی کربلا بھیاؤ وین کریے. ستی رہ گئی معصومہ ٹر پیا قافلہ نہ سنبھل سنگیاں علی دیاں دھیاں. بھولن تو میں پڑھے ایک کدا نہیں. تاریخ آدھیے علامہ شیخ باقر ملبوبی آدھن ایک فرسخ دی منزل تے کاف لگیے. تو سوچے تو تیری اپنی مرضی. فرسخ آدھن 3.5 میل. علماء روایت نہ پڑھی ہوندی میں نہ پڑھا. 3.5 میل تے منزل تے کافلہ بھج دے پہ اٹھ. علی دی دی سنبھلی سجے پاسے ڈٹھے. مکیاں مجلسہ ملک اس مضمون تے میرے حصے دیاں کھبے پاسے ڈٹھے تے ہولے ہولے آدھی اصغر دی اجڑی اماں میری سکینہ تواڈے نال ہے. اللہ مان اللہ مان اللہ مان. نہیں آلیا میرے نال تک کوئی نہیں. اماں فضا میرے حسین دے سینے دا تعویذ تواڈے نال ہے. نہیں آلیا میرے نال تک کوئی نہیں. رون والے جدہ پک لگ گئی ہے. حسین دی دھی قافلے چ کوئی نہیں. جی میں بھج دے پہ اٹھن سجاد دے پاس وے کے دی سجاد انہوں آخ قافلہ روکو. ہائے صدقے ہائے صدقے ہائے صدقے. ساڑھا پور مکدہ ویندے ساڑھے بال جھندے ویندن. پہلے بھی رنیں توات رومیں. ایک کمینے لوگ حساس کیا دن کی ہویا توڑے بال تے اگے بھی جھندے راندن. اللہ مان اللہ مان. اس ویلے بیمار آدھے حیاء کرو جڑے پہلے جھندیاں او پتران. اے دیئے غیرت دا مسئلہ میں نے بہن نظر نہیں آندی. بھج دے پہ اٹھ. علی دی مریم مزاج دھی دی پئیے نگاہ. اے حیاء نہیں پہ کر دے. بھج دے پہ اٹھ توں پہلا لفظ جے ماتم کر سکدیں تاں علی دی دھی ایک گل کی تھی. بی بی آدھی اللہ دا حیوان سنجان میرے بیرا مارے گئے. ہائے صدقہ بڑا روسیں بڑا روسیں. یقین کروا لیا دے گل کرن دی دیر آئی. 42 اٹھاں دیاں گوڑیاں زمین تے آ لگی. اپنی زبان چادر نو ویلے آکھیں آ جدہ نیزے نال چادر لاندی رہی. اون ویلے آکھیں جدہ قاتل دا شہر نیڑے آگی. اٹھاں ایک دوجے نال مشورہ کیتا ہے ہن مر ونجائے جان نہ چھڑائے. علی دی دی دا پہلا حکم. اللہ مان مزاج ملا بھائی رل کے ماتم کریے. انہاں کمینے لوگاں بہوں کوشش کیتی ہے اٹھاں اپنی جان نہیں چھوڑی. سجاد دے کول آ کے آدن سجاد اے دسا تیری رول موئی بھین نو کون گھنا سی. سیدہ دا میری رسیاں لاؤ میں بھین نو گھنا دائیں. آدن نہیں سجاد توں بیمار ہیں نلے کمزور ہیں. اساں کوئی اپنا سپاہی بھیجیں دے آئیں. ممبر دی عزت دی قسم ہے انہاں او سپاہی بھیجے جنوے کہ سیدان دے روندے ہوئے بال چپ کر ویندے. اللہ مان اللہ مان اللہ مان. جدہ ہاتھ بڑھے ماتم وستے میرے پاس ویکھیں. سادات و مومنین تاریخ آدینو زجر کمینہ گھوڑے تے سوار ہوئے. علی دی دی تو ٹبہ چھٹ گئی ہے. نرم دل مومنہ زجر او کمینے جائے داویں دی دیگر حسین دیا پسلیاں ویچ نیزہ مارے. ماتم کرنا تیرا حق بن دے. بھلا ہوئے بھلا ہوئے.
صدا تو مومنین بی بی علی سجادے وڈا ظالم ہے میری دھی نو ویکھ کے مر ویسی ہن آؤ جے ماتم کر سکدے اگر اس جاتے کوئی سنی بندہ بیٹھے تو ویکھے حمید بن مسلم روایت کر دے علی دی دیاں دے وین سنن مذہب دا عیسائی ہے مسلمان نہیں حمیدہ دے علی دی دیاں دے وین سنن میرے دل ترس آئے حمیدہ دے میں اپنے گھوڑے تے سوار ہویا میں اپنا گھوڑا زجر دے گھوڑے دے پچھے دوڑاونا شروع کیتے بس آئے میں ہن پڑھنے جے ماتم کر سکدے حمیدہ دے میرا گھوڑا ٹبے دیاں لائیاں چاڑیاں چڑھ دا رہی ہے میں حسین دی دینو وے دریاں حمیدہ دے میریاں اکینوں میں نہ میں منظر نہ ڈٹھا ہویا میرا گھوڑا ٹبے دی لائی پیالاندائی میں ڈٹھے کوئی 4 سالاں دی معصوم ہے جیڑی ریت بجدی ودی آئی رو رو کیا دیا میرا اللہ میں نو سجاد ملا اللہ مان بلاوے بھائی بلاوے کھلیاں بائی کر کے رونا لے حمیدہ دے میں نے پتہ لگ گئی اتنی بے وارث حسین دی دھی او سنگ دی اور کوئی نہیں ہے حمیدہ دے میں بھج پیا پتہ لگ ویسی قدیمی عزدار کڑی جاتے بیٹھے حمیدہ دے میں بھج پیا میرے دل ترس آئے حمیدہ دے میں بھجیا تبوں لیکن میرے پہنچن تو پہلے کمینے ایو جا اجر رسالہ دیتا ہے معصومہ زمین تے جن پئیے نکے نکے ہاتھ جوڑ کے آدھیے مارے نہیں والنا زمدی صدقہ رول ہے جی کراں رول ہے زندگی دا پتہ کوئی نہیں حمیدہ دا میرے دل ترس آئے میں آکھے اندی بھی کوئی اولاد ہو سی اے بھی تا کہیں غریب دی دیئے میرے دل ترس آئے حمیدہ دا میں بھج پیاں جنہیں ماتمیوں بکھائے میرے پاس یادے میں کول جا کے آکھے ہن میں جان دے سا میں ظلم نہ ہون دے سا کمینہ تیری بھی کوئی اولاد ہو سی اے بھی تا کہیں غریب دی دیئے حمیدہ دے گل کرن دی دیر آئی پہلے دور کھڑی آئی وات میری کنڈ دے پچھے آ کے کھڑ گئی ہے نکے نکے ہاتھ بن کیا دیئے چاچا بچا تیری جنت دی زامنہ اللہ مان میں بسم اللہ کرا حمیدہ دے میں آکھے بچی گھبرا نہیں بسم اللہ کرا حمیدہ دے میں آکھے بچی گھبرا نہیں فرسخ دی منزل تے کاف لگی ہے میں تنو ہنے ماں ملے نا کوئی توجہ نہیں اس بندے دی جڑا انہیں لفظاں تے آئے نہ کر سنگیا حمیدہ دے میں آکھے ہنے ماں ملے نا حمیدہ دے میں ٹرنا شروع کیتا ہے جو بچی نو چاہ کے گھوڑے تے سوار کراما یادہ میں ٹر دا رہا بچی پچھانٹ دی رہی ہے میں ٹر دا رہا بچی پچھانٹ دی رہی ہے چاند قدمان دے فاصلے تے جا کے کھڑ گئی ہے میرے پاس سے وے کیا دے چاچا نیڑے نیا تو غیر مارم اللہ مان بلاوے جی بسم اللہ کراں تو غیر مارم میں اپنے دور دی بطول حمیدہ دے میں سوال کیتے بچی ایو جا جواب دیتا ہے میں موت منگیے میں نو موت نہیں آئی میں آکے فرزق دی منزل تے کاف لگی ہے اے دساوت کی میں ویزے میرے پاس وے کیا دیتا ہے ظالم دے ظلم تو بچایا تیری مہربانی چاچا ساڑے مان مک گئن ساڑے چھڑا منالے ٹر گئن چاچا آخری منت لا تو گھوڑے تے بے میں نال بج دیا اللہ مان حمیدہ دے میں گھوڑے تے سوار ہویا حسین دی دھی نال بجنا شروع کی دے حمیدہ دے جدہ فرسخ دی منزل تے ہوئی ہے کافلہ سامنے نظر آئے حمیدہ دے میرے دل اچ خیال گیا ہے انہیں ماں دے گلے چونج کے بھائی پیزی یادے ماں دے کول نہیں گئی پپی زینب دے کول نہیں گئی اون جاتے آ کے جن پئیے جتھے غازی دا سار دے کولا کے جھولی بنائی ہے چاچے دو دے کیا دیئے آنکھ کھولو آسرا آتام آئیو تسیادہ سن دی اجڑی دی گالے میریاں تلیاں زخمی صدقہ نہیں بھائی جی میں میرا دل ہے ایک لفظ ہو رہا تھا معصومہ گل کیتی ہے حسین دے سارا لی سانگ لڑی ہے سیدہ دا اریا بابے نو دکھ سنا بابے دی سانگ دو دوڑی ہے رو رو کے آدھی ہے دھی رول گئی ہے ویچ زفرہ دے اسمت دا پا کہ نگینہ ساب چھوٹی قیدان اللہ لعنت اللہ علیکم اللہم انی نسألک زیادتا فی العلم وبرکتا فی الرزق آمین سارے اکو وصیحتا فی الجسم وطولا فی الحیات وتوبتا قبل الموت ورحتا عند الموت ومغفرتا بعد الموت ونجاتا من النار ودخولا فی الجنہ
برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد